ہوندی اے، منائی جاندی اے، اس دا کس نال اے، اس بارے گل کرنا۔ جپھا، تسیں ویکھ رہے ہو پنجابی ٹی وی، اگر فیس بک تے ویکھ رہے ہو تسیں فیصل جپھا ویکھ رہے ہو۔ تے نال بینتی وی اے، نکی جیہی منت وی اے کہ تسیں چینل سبسکرائب وی کرو، اگر فیس بک تے ویکھ رہے ہو تاں اوہنوں فالو کرو، یوٹیوب تے ویکھ رہے ہو چینل سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ تاکہ ساڈی ہر آؤن والی ویڈیو تہاڈے نال سانجھی ہو سکے۔ اج گل بات کراں گے لوہڑی دے بارے۔ جیویں تسیں جاندے ہو کہ لوہڑی اک تہوار اے، پنجاب دا تہوار اے، جیہڑا 13، تسیں آکھ سکدے ہو کہ پہلی مگر، پہلی مانہہ وی اس نوں مگر وی آکھدے نیں، اس نوں منایا جاندا اے۔ ایہنوں اسیں ویروا کردے آں کہ لوہڑی دا تعلق کس چیز نال اے، کی دلہا بھٹی نال ہی اے یا کوئی ہور وی اس دا مسئلہ بندا اے۔ دوویں چیزاں اسیں سانجھیاں کر کے ٹردے آں، فیر ویکھدے آں کہ ایہہ سانوں اصل اس دا کی اے۔ ایہہ اے کہ لوہڑی اک خالص موسمی تہوار اے۔ موسمی تہوار کیویں؟ ایہہ روایت ہی اک اے، روایت آکھیا جاندا اے کہ ایہہ چونکہ دن وڈے ہونے شروع ہو جاندے نیں اور اس نال جیہڑی سردی اے اوہ ختم ہو جاندی اے۔ اسیں 2024 وچ بیٹھے آں، ہن تاں جیہڑا کلائمیٹ چینج دے حوالے نال موسم چونکہ اگے شفٹ ہو چکیا اے۔ پہلے اوہ سردی اسیں بچپن وچ ویکھی، جیہڑی سردی ہوندی اے، اوہ جیہڑے دیسی ساڈے مہینے ہوندے نیں، اوہ پوہ دے وچ زیادہ سردی ہوندی اے، مگر پوہ دے وچ زیادہ سردی ہوندی اے، یعنی کہ نومبر دسمبر وچ سردی ہوندی اے، جنوری جیہڑی اے مڈ دے وچ اوہ سردی تقریباً ختم ہو جاندی اے۔ پنجابی اکھان وی ایسے توں بنے ہوئے نیں۔ دو تن اکھان میں تہانوں دسدا واں کہ پہلی مانہہ تے بگل بانہہ، بعض اوقات لوک آکھیا جاندا اے کہ چڑھیا مانہہ تے بگل بانہہ۔ دوسرا ایہہ وی آکھیا جاندا اے کہ ادھ مانہہ تے بگل بانہہ، یعنی کہ مانہہ دا جدوں مہینہ چڑھ جاندا اے، یعنی کہ 15 فروری توں بعد جیہڑی سردی اے اوہ کم ہو جاندی اے اور اس توں بعد جیہڑا ونٹر اے، جیہڑا بہار اے، تقریباً اس دا سٹارٹ جیہڑا اے اوہ شروع ہو جاندا اے۔ اوہناں نے اس طرح دسیا، جیہڑی ساڈے کول موسمی فصلاں نیں، مثلاً مکئی ساڈے کول فصل اے، اوہ اس دے وچ کاشت ہونی شروع ہو جاندی اے۔ کنک جیہڑی اے، دوسرا پانی آ چکیا ہوندا اے، اوہ پھلنا پھلنا تھوڑا تھوڑا شروع کر دیندی اے، جس وجہ توں ایہہ خالص موسمی تہوار اس نوں آکھیا جاندا اے۔ ایہدا سردیاں دے مکن دے نال، تہانوں دسیا کہ تعلق اس دا اے۔ ایہہ صرف پنجاب وچ نہیں، پنجاب توں باہر وی، جیویں کہ سندھ وچ اس نوں لالو دے نام توں منایا جاندا اے۔ اور اس طرح ہریانہ، دلی، ہماچل پردیش دے وچ وی اس تہوار نوں منایا جاندا اے کسے نہ کسے طریقے نال۔ لیکن ڈے جیہڑا اس نوں منایا جاندا اے یا انجوائے کیتا جاندا اے، اوہ پنجاب وچ ہی اس نوں منایا جاندا اے۔ ہن اسیں اس پاسے آؤندے آں کہ اس دے وچ جیہڑی پوجا پاٹھ وی اس شام نوں کیتی جاندی اے، جس طرح جیہڑی لوہڑی ہوندی اے۔ تے اگے چل کے اسیں ویکھدے آں کہ اس دا جیہڑا اے اوہ دلہے بھٹی نال کیویں اے۔ تہانوں پتہ ہی اے کہ دلہا بھٹی تقریباً 1547 دے آسے پاسے پیدا ہویا۔ اوہ اک سورما اے جیہڑا کہ لوکاں کولوں، جیہڑے بادشاہاں کولوں چیزاں لے کے تے غریباں چ ونڈ دیندا اے۔ اس طرح دا کردار وی دلہے بھٹی دے حوالے نال ساڈے کول سامنے اے۔ پنڈی بھٹیاں اس دا قصبہ اے جتھے اوہ پیدا ہویا۔ دلہا بھٹی اکبر بادشاہ دے کریکٹر، تہانوں ایہہ وی اسیں سنیا لوک روایت دے وچ کہ جدوں دلہے بھٹی نوں پھانسی دتی گئی، شاہ حسین جیہڑا اے اس دربار دے وچ اوہ موجود اے جدوں اوہ اوتھے اے۔ اچھا، اوہدے بارے مختلف روایتاں نیں کہ اک بندہ اے اس پنڈ دے سندردار۔ سندردار دی جیہڑی دھیاں نیں، اوہناں دا ویاہ اس جاگیردار جیہڑا اے اوہ کسے ہور پاسے کرنا چاہندا اے، لیکن دلہا بھٹی نے اوہناں نوں گھیر کے اوہناں نوں آزاد کروایا اور اوہناں کڑیاں دا، دو سندری اور مندری جیہڑی کڑیاں نیں، اوہناں دا ویاہ اپنے طریقے نال کیتا، جتھے اوہ چاہندے ہن، اوہناں دا باپ چاہندا اے، اوہ طریقہ اوتھے کیتا۔ دوسرا اک ہور وی اے کہ اس ٹائم مڈل ایسٹ دا جیہڑا اے، اوہ جیہڑی لوک سمگل کیتیاں نیں، کڑیاں سمگل کیتا جاندا اے۔ اک ایہہ وی آکھیا جاندا اے کہ اوہ جیہڑا سمگلنگ واسطے اوہناں کڑیاں نوں پھڑیا ہویا سی، سندری تے مندری نوں، دلہے بھٹی نے اس نوں آزاد کروایا اور آزاد کروان توں بعد اوہناں دا ویاہ کیتا۔ ویاہ کرن توں بعد اس نے فیر اوہناں نوں آزاد کیتا اور اوہناں دی مرضی دا ویاہ کیتا اور اوتھے اپنے طور تے ہی اس نے ویاہ کیتا۔ اس دا اظہار جیہڑا اے، جیہڑا گیت لوہڑی جیہڑا اے، اس دا وی اے۔ پہلے اسیں گیت ڈسکس کردے آں، ہن میں دسدا کہ گیت کی اے۔ اس توں بعد جدوں اس گیت دے وچ کجھ کہانی دی سمجھ اوتھوں وی لگ جاندی اے۔ سندر مندریے، تیرا کون وچالا، دلہا بھٹی والا، دلہے دی دھی ویاہی، تیل شکر پائی، کڑی دا لال پٹاکا، کڑی دا سالو پاٹا، سالو کون سمیٹے، مامے چوڑی کٹی، زمینداراں لٹی، زمیندار سڑائے، گن گن پولے لائے، اک پولا گھٹ گیا، زمیندار بوہٹی لے کے نس گیا، اک پولا ہور آیا، زمیندار بوہٹی لے کے دوڑ آیا، اک پولا رہ گیا، سپاہی پھڑ کے لے گیا، سپاہی نوں ماری اٹ، بھاویں رو تے بکو اٹ، دے لوہڑی، تیری جیوے جوڑی، سانوں دے دانے، تیرے جین نیانے۔ ہن ایتھے گیت دے وچ سورج نظر آؤندیاں نیں کہ زمیندار لٹ کے لے گیا تے زمیندار نوں فیر تولا ماریا، زمیندار واپس لے آیا۔ اوتھوں پتہ لگدا ہے کہ جیہڑی اوہ کہانی جیہڑی ہے، جیہڑا اوتھوں اس پنڈ دا جاگیردار ہائی، جیہڑا کہ اس سندردار دی دھیاں نوں زبردستی ویاہ کروان لے جا رہیا ہے، اوہدے نال تھوڑی سٹوری ریلیٹ ضرور ایتھوں کردی ہے کہ جیویں اس گیت دے وچ ہے کہ زمینداراں لٹی تے دلہا پھڑیا، اس زمینداراں نوں لتر پھلا کیتا، انہاں نوں آزاد کیتا اور دھیاں بنا کے شادی کیتا۔ اک ایتھوں اس نال اک ہور وی تعلق بندا ہے کہ جیہڑا اوہ پنجاب آہی، اوہ جیہڑی اج جیہڑی لیبل ہے، اس توں تقریباً آزاد پنجاب ہے، سیکولر پنجاب دا نمونہ دے سکدے ہو کہ دلہا بھٹی مسلمان کلکٹر تے اس نے جیہڑی ہندو جیہڑی دھیاں نیں، اس نوں واپس بلایا اور اپنی دھی نوں پرنایا۔ ایہہ وی اک پیغام ہے پنجاب دا کہ پنجاب دے وچ ہمیشہ توں ہی سارے ایکول درجے دے رہے نیں، اکٹھے رہے نیں، برابر رہے نیں، برابری دی سطح تے رہے نیں۔ اوہ ہندو ہووے، اوہ مسلمان ہووے، جیہڑی ایہہ ساڈی اگ ہے ہندو اور مسلمان دی، ایہہ پنجاب اس چیز دا روادار کوئی نہیں۔ بہت اچھی چیز سانوں اس وچ ملی ہے۔ جیویں جیہڑی ہیر رانجھے دے بارے داستان لکھی گئی ہے، اوہدا رانجھا جیہڑا ہے جوگ لین گیا بال ناتھ کول، یعنی کہ بال ناتھ جیہڑا ہندو کریکٹر ہے، رانجھا جیہڑا ہے مسلمان ہے۔ اس جوگ لین اوہدے کول جان دا مطلب ایہہ ہے کہ اس ٹائم کوئی فرق کوئی نہیں سی کہ جو وی چنگا بندہ ہے، اوہ کوئی وی ہو سکدا ہے، ہندو وی ہو سکدا ہے، اوہ مسلمان وی ہو سکدا ہے، اوہ سکھ وی ہو سکدا ہے۔ سو جیہڑی ایہہ ساڈی لوہڑی ہے، ایہدا سٹائل فیر ایہہ ہے کہ رات نوں مچ لایا جاندا ہے۔ مچ لا کے اوہدے آسے پاسے ڈانس، ایہہ جیہڑی فیر بچے جیہڑے نیں، اوہ جس گھر شادی ہووے، جس گھر کوئی بال پتر پیدا ہوئے ہووے، اوہ کوئی چیزاں منگدے نیں، چاہے اوہ گڑ منگ لون فیر یا پیسہ لے لون، فیر اوہ جاندے نیں لوکاں دے دکاناں تے، اوتھے جا کے ریوڑیاں لیندے نیں، شکر لیندے نیں، گڑ لیندے نیں۔ اوہ فیر بالاں دے وچ ونڈدے نیں تے اوہ انجوائے کردے نیں۔ اس مچ دے آسے پاسے بھنگڑے وی کھیڈے جاندے نیں، جھمر کھیڈی جاندی ہے، پنجاب دا جیہڑا لوک ڈانس ہے اوہ کھیڈیا جاندا ہے۔ اوتھے اج کل جیہڑے جدید دور دے وچ ہے، اج کل بون فائر وی کیتا جاندا ہے، اس وچ فیر انجوائے کیتا جاندا ہے۔ سو ایہہ لوہڑی جیہڑا ہے، ایہہ اس واسطے ایہہ تہوار ہے، جیہڑا کہ پنجاب دا اصل تہوار ہے، ایہہ تہوار ہے اور اج وی اوہ منایا جا رہیا ہے۔ 13 جنوری یا پہلا مگر، ایہہ تسی یاد رکھنا ہے۔ جدوں وی ہووے، اودوں رات نوں مچ مچا کے گھر دے وچ انجوائے کرو، دوستاں وچ انجوائے کرو، لوہڑی مناؤ، دلے بھٹی نوں یاد کرو اور پنجاب دے اس موسمی تہوار نوں تسی یاد کرو۔ بہت شکریہ، اگلے وی لاگ نال فیر حاضر ہوواں گے۔ امید ہے تسی چینل نوں سبسکرائب وی کرسو یا فیس بک تے اگر ویکھ رہے ہو تاں اس نوں فالو ضرور کرسو۔ بہت شکریہ جی۔